ساڈے واسطے درس، اولاد ماں پیو دے جیہڑا رشتہ ہوندا ہے، اس میں ٹر جاوے نا، اوہلے سمجھ لگدی، زندگی چ قدر کرو۔ تے انہاں نے اردو دی بڑی خوبصورت غزل پڑھی، نظم پڑھی۔ میں جب اپنے خدا سے ملوں گا یہ پوچھوں گا، میں جب اپنے خدا سے ملوں گا یہ پوچھوں گا، کن جب پہلی بار کہا تھا، کون سا لفظ ایجاد کیا تھا؟ کن جب پہلی بار کہا تھا، کون سا لفظ ایجاد کیا تھا؟ دیکھنا اس دن ثابت ہوگا، پہلا لفظ محبت ہوگا۔ دیکھنا اس دن ثابت ہوگا، پہلا لفظ محبت ہوگا۔ تو میں ہن جی پنجابی مشاعرہ اس ریت نوں اگے ودھاؤن واسطے میں ملتمس ہاں، ملتمس ہاں جناب ملک عمر دراز عامر، ساڈے علاقے دے بڑے معروف شاعر، پنجابی دے وچ دوہڑا لکھدے نیں، باکمال لکھدے نیں۔ میں انہاں دی خدمت وچ التماس کراں گا، تشریف لے آون تے اپنا کلام سناون۔ تے ہن مشاعرے دا چونکہ آغاز ہو چکا ہے، تے میں نا سارے دوستاں نوں جیہڑے سٹیج تے بیٹھے نیں، جیہڑے تھلے بیٹھے نیں، ساڈی اک مجبوری ہوندی ہے، اسی جیہڑا ہے نا، 2 بجے، 1:30 بجے بلکہ اساں، ایہہ بچیاں ساڈے نال ہن، اساں انہاں بچیاں نوں نا 1:30 بجے توں 2 بجے دے وچ انہاں نوں اوہ لین والے سکوٹر، انہاں دے والدین، انہاں دے بھرا آ چکے ہوندے نیں تے اساں اوہ کوشش کرنی ہے کہ اپنے ٹائم دے وچ وچ نا اس مشاعرے نوں وائنڈ اپ کریے تے مختصر حاضری رکھنی ہے۔ ایہہ مینوں بار بار نہ آکھنا پوے، تسی سارے میرے اتھوں وڈے ہو، معزز ہو، تے اس چیز دا تساں آپ خیال رکھنا ہے، ساڈیاں دھیاں بیٹھیاں تے ایہہ اوہ پریشانی نہ بنے کسے نوں۔ ٹھیک ہے جی، تے ملک عمر دراز عامر ہوراں دے حوالے میں مائک کردا، اپنی حاضری پیش کردا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تمام دوستاں نوں عمر دراز عامر دا محبتاں بھریا سلام۔ بھائی گلشن۔ کہ اللہ رازق ہے مخلوق دا عامر۔ اللہ رازق ہے مخلوق دا عامر، پتھراں وچ رزق اپڑا دیندا ہے۔ پتھراں وچ رزق اپڑا دیندا ہے۔ مڑ چاہوے تاں ابابیلاں توں ابرہہ دی فوج مرا دیندا ہے۔ تے کدی یوسف وک بازار اچ ویندا ہے، کدی تخت تے آپ بہا دیندا ہے۔ ازمائش خدا دی کی دسیے، نبیاں توں پتر کہا دیندا ہے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ کہ جینوں لگدی ہے اوہو پیڑ جنیندا ہے، سجناں دے عارضی بل ہوندے نیں۔ جینوں لگدی ہے اوہو پیڑ جنیندا ہے، سجناں دے عارضی بل ہوندے نیں۔ نہیں مکدے سفر وچھوڑیاں دے، راہ ہجر دے تپدے تھل ہوندے نیں۔ تے کجھ سکھڑے زندگی نال ہن ہٹدے، کجھ دکھڑے پل دو پل ہوندے نیں۔ کر عامر صبر، سیانے آہدن، صبراں دے مٹھے پھل ہوندے نیں۔ مہر فیصل یار جپا صاحب، ایہہ ساڈے محسن ہن جی، انہاں دی ذرا نوازی کہ سانوں یاد رکھدے نیں کہ توں قاصد کوڑ مریندا ہیں، ایہہ بالکل سکدا ہو نہیں۔ تے گلہ نہ کر میریاں سجناں دا، میری سوچ دماغ توں کھوہ نہیں۔ انجے آکھ چا اپڑن نہیں ہویا، پٹھے کھوہ ظلماں دے جو نہیں۔ بھلا ایہہ وی عامر ہو سکدا ہے، سدا میں تے آوے اوہ نہیں۔ کہ آپوں، مہر صاحب، آپوں ڈاڈھیاں نال پریت بنا کے کیڈی عامر بھل کر بیٹھاں۔ آپوں ڈاڈھیاں نال پریت بنا کے کیڈی عامر بھل کر بیٹھاں، میں پتل دے نقلی گاہنے دا سونے جتنا مل کر بیٹھاں۔ تے دکھی دل دے وچ میں سکھ دفنا کے سدھراں دا کل کر بیٹھاں۔ اودوں آئی اے عقل ٹھکانے تے جدوں زندگی گل کر بیٹھاں۔ آخری دوہڑا جناب، میرے دوست دی کہ دل بڈھے نہیں ہوندے، رنگ شکلاں دے تبدیل ضرور ہو ویندے۔ مہربانی، شکریہ۔ جناب ڈاکٹر خالد صاحب، کہ دل بڈھے نہیں ہوندے، رنگ شکلاں دے تبدیل ضرور ہو ویندن۔ سک انہاں دی عامر کھا ویندی، جیہڑے اکھ توں دور ہو ویندن۔ تے سجناں دیاں بے پرواہیاں توں شیشے دل دے چور ہو ویندن۔ بندے پتہ نہیں سنگت دا مڈھ بنھ کے پچھے کیوں مغرور ہو ویندن۔